پلے بننیا جڑی میں ہوں حدیث سوتیاں پہ پڑھنا ہر حدیث سچا موتی امی حلیمہ رضی اللہ تعالی حضور پاک دی ردائی اما آپ دے پتر حضور دے ردائی بھائی دودھ پیندے پائی انہاں جڑی رپورٹ دیتی میں وہ پیا دینا سبحان اللہ ہوں تھوڑی توجہ ادیا دے ہم دی پی ہے تو میں مڑ ایڈے دلے سبحان اللہ چس کیتی نے جی چس وجائی دیو تو میں وجنا میں چس وجا نہیں بنا وینا امی حلیمہ دے بیٹے پیا دن اما انا اخی الحجازی یقف علا وادن یابسن یخدر بقدم ہے ایسا اڈا عربی بیرات اڈا برکت لہی نا کدی ساڈے نال بکریاں دے نال ٹور پوے ہر پاس سے کہت سالیے گا سوک گیا ہے تی ای اڈا برکت لہی ای اگر پتھر تے بھی پیر چے رکھے نا ساوا گا جمدہ ہے بکریاں کھم دیاں وے دیتا پائی اما سارے گھر دے بانڈے دو دنال بھری وین دن بکریاں دا دو دمکدہ کیا بات ہوں اندرو تا تہاڈا دل کریندا سبحان اللہ اتو شرم آمدی ہے کیویں سبحان اللہ امی اذا قام فی الشمس زلته الغمامہ ساڈے عربی بیرا ایں دھوپ وچ قدم مبارک رکھے چا تا اللہ بادل بھیج دے بدو لا کے دے اوتے سایہ کرن دین اذا مشا مشت ماہو اذا واقف واقفت ماہو عربی بھرا ٹور پوے بدو لی نال ٹور پم دئی اے کھلو روی تا بدو چھتری بن کے نال امی اذا جا للبیر نحن نسقی الاغنام یعل الماء ولا فم البیر یہ ساڈا عربی بیرا اگر آ ونجے نا خوہ تے تے اساں بکریاں نوں پانی پیویندے کھلوتے ہوئیے تھک وینے آ پسینے او پسینہ سارا دین دے تھکے ہوئے بوکے چھکنے پمدے طاقت لگدی ہے امی اے سونا آ ونجے نا تے خوہ دا پانی خود بخود خوہ دے سرے تے آ کے اے دے پیر چمدا ہے اساں بکریاں نوں رج کے پانی سبحان اللہ بڑے بڑے عالم سنے اس نے چشتی نو انشاءاللہ دعا دین دے راسو میں تواڈی سکھ دا لحاظ کیتا ہے تے سچے موتی پائیں امی تاتی الیہ الوحوش وہو قائم تتقبلہ اما ات کوئی ایڈا برکت والا ساڈا بھرا ہے ہی نا اے اگر کھلوتا ہوئے نا چرند پرند درند حتیٰ کہ شیر چیتا دوڑ دے ہوئے آن دن اساں ڈر دے مارے درختاں تے چڑھ وینے ہیں شیر ساڈے عربی بھرا دے پیر چمدا سبحان اللہ تھر گئے کلیجے سبحان اللہ